کرام فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ فرماتے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد۔ اللہ ذوالجلال نے اس قیامت دن دا تذکرہ تے قیامت دا خوفناک منظر اللہ دے قرآن نے پیش فرمایا تے قیامت اس زلزلے دا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا۔ اللہ فرماتے نے یا ایوہ الناس اتقوا ربکم، اے تمام دنیا جہان پہ لوگوں اپنے رب کو لو ڈرتے رہا دے کیوں؟ ان زلزلۃ الساعۃ شیء عظیم، قیامت دا خوفناک منظر کہ قیامت دا زلزلہ جیڑا بہت بڑا زلزلہ ہوئے گا، قیامت دا زلزلہ بڑا ہی خطرناک ہوئے گا۔ یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها۔ او دن انج دا منظر ہوئے گا، لوگ مارے مارے تے کبرائے نظر آ رہے ہوں گے کہ جتن ماما اپنیاں گودا چو اپنے دودھ پیندے بچیاں نو گرا دیں گیاں، ماں اپنے بیٹے نو اپنی گود وچو سٹ دے گی۔ جدن حمل والیاں عورتاں قیامت دے زلزلے دی وجہ تو اپنے حمل گرا دیں گیاں، اور سونےوں تسی ویکھو گے وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شدید۔ انج لگے گا جنہیں سارے لوگ نشے وچ مست ہوئے نے، انج لگے گا سارے لوگ نشے وچ پھرن ڈے، لیکن حقیقت اندر اے لوگ نشے وچ نہیں ہوں گے۔ اللہ تے عذاب سامنے نظر آ رہے ہوں گے تے بندہ رب تے عذابانو ویکھ کے پریشان ہوئے گا۔ اللہ ذوالجلال والاکرام نے قیامت دے دن تا تے قیامت دے زلزلے دا تذکرہ فرمایا۔ یہ تے اللہ دا قرآن سنے آندے نا، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام پیغمبر علیہ السلام حضرت امام قرطبی رحمت اللہ علیہ نے اس روایت نو نقل فرمایا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جدوں قیامت آنی ہے نا، قیامت یہ دا مطلب اے نہیں کہ قیامت واسطے اللہ نو بڑی تمہید بننی پینی ہے یا کوئی قیامت واسطے رب نو بڑے لمبے چوڑے پروگرام کرنے پینے نے، نا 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 نا،
اوتھے تے بس ایک اشارے دی دیر تے قیامت بپا ہو جائے گی اللہ اللہ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم آمنہ دلال علیہ السلام نے فرمایا قیامت دا انداز اے ہوئے گا کہ ایک بندہ اپنی دکان تے کپڑا فروخت کرن دے آئے نا انہیں تھان کھولے آئے دے سامنے گاک کھلوتا ہے ایک کپڑا بخان دے آئے دے انہیں کپڑا اجے تھان نالوں کٹے آئیے اجے تھان لپیٹے آوی نہیں تے قیامت بپا ہو جائے گی بس اینا کو ٹائم لگنے ایویں ویندیاں اچانک کی قیامت بپا ہو جائے گی تے نبی پاک علیہ السلام نے فرمایا کنی کو دیر لگنی ہے قیامت آؤں دی آپ فرما دینے ایک بندہ اپنے جانور نو پانی پلا رہا ہے تے بس پانی پلا دیا کننا کو ٹائم لگ جانتا ہے 2 4 5 منٹ لگ جان گے اینڈ جانور نو اجے پانی پلائے آئیے تے ادھرو قیامت بپا ہو جائے گی اللہ اللہ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ایک دکاندار نا اپنی دکان تے بیٹھا تے سودا تول کے دین لگا اینڈ نا انہیں ترازو چکے آئے اجے سودا تولے آوی نہیں ترازو اٹھا نہیں آیا تے قیامت آ گئی ہے اینا کوئی ٹائم لگنا بس قیامت ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا کننا کو ٹائم قیامت نو آنو لگنا ایک بندہ کھانا کھان لگائے نا انہیں اینج لکمہ توڑ کے اپنے منہ وچ پا لے آئے تے اجے لکمہ سارا چبایا بھی نہیں اجے حلق دے تھلے بھی لکمہ نہیں گیا تے ادھرو قیامت آ گئی ہے میرے بھائی میرے برادر بس اینا کو ٹائمی تے قیامت دا لگنا ہے اللہ دے قرآن نے اعلان فرمایا اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا قیامت دا دن کہ جدوں زمین وچر سلسلہ آ جائے گا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا اللہ دا قرآن آندا زمین ہل جائے گی زمین کمب جائے گی تے زمین اپنے سارے خزانے کٹ کے تے باہر سوٹ دے گی ہائے اللہ میں